مسجد وچ رب دی وحدت دے 5 وقت شبینے ہوندن مسجد وچ رب دی وحدت دے 5 وقت ایک اور بھائی نصیر جی بسم اللہ سر دھڑاں تو پتراں وانگ پیٹھاندن سر دھڑا تو پتراں وانگ پیٹھاندن بسمل توقیر دی قسمت سر دھڑا تو کیونکہ کیپٹل ایری کھلوتے ہیں جی بول سر دھڑا تو پتراں وانگ پیٹھاندن بسمل توقیر دی قسمت بیٹھی روے سر رکھ زانواں تے ادھ موئی ہمشیر بیٹھی روے سر رکھ زانواں تے ادھ موئی ہمشیر دی قسمت بھائی کمبر ودا ٹھلدا ہے خون دی ندیاں وچ ودا ٹھلدا ہے خون دی ندیاں وچ دشمن دے تیر دی قسمت تو جان تے تیری چپ جانے اچھا رب کشمیر دوست کو بھی غور مسور کریں دے بیٹھن جی پنجابی جی وہ بھی ہے لیکن یہ بھی ضروری چیز ہے ہنج ڈکیائی تاج ڈکیندی نہیں جداں کر دن لوگ سوالے ہنج ڈکیائی تاج ڈکیندی نہیں جداں کر دن لوگ سوالے تو بخت اقبال دی جھولی وچ ہم کھیڑیا کتنے سال تو بخت اقبال دی جھولی وچ ہم کھیڑیا کتنے سالے ہکو ساون سنگت دے سنگ نبھیا ہکو ساون سنگت دے سنگ نبھیا ڈٹھا بدرو نال زوالے ہون ایر تے کانا مار بہندہ ہے کوئی ساڑھا یہاں بھائی اور رومن تو دل کمزور ہو ویندن دل چاندی دا ایک ور کے رومن تو دل کمزور ہو ویندن دل چاندی دا ایک ور کے آوے تھوڑا جیا وٹ پیشانی تے اے دے کان تا کڑک دی بر کے آوے تھوڑا جیا وٹ پیشانی تے اے دے کان تا کڑک دی بر کے بھائی یونس پانی تے لو دی رنگت دے وچ بھائی کمار نصیر صاحب پانی تے لو دی رنگت دے وچ جیڑا عاشقات ہے فرقے چٹا کوڑا تاج حقیقت وچ ہنج جگر دی رات دا ہرکے رومن تو دل کمزور ہو ویندن دل چاندی دا ایک ور کے آوے تھوڑا جیا وٹ پیشانی تے اے دے کان کنکڑک دی بر کے پانی تے لو دی رنگت دے وچ جیڑا عاشق آدا ہے فرقے چٹا کوڑا تاج حقیقت وچ ہنج جگر دی رت دار کے خاص طور تے جٹیانا صاحب یہ تو مہربانی ہے جناب میرے بھائی یونس گجر صاحب دی انہاں سامنے سٹے تے گیت دیا
جویں دل ہے مینوں دھریکاں تے انہیں وانگ گھلیندا وطنا جویں دل ہے مینوں دھریکاں تے انہیں وانگ گھلیندا وطنا میں ہیٹھلا پاتر جوار دہاں چپ چاپ مدھیندا وطنا خودکشی کر نہیں ہا خودکشی کر نہیں ہا نہیں کیتی پچ کے عمر سیندا وطنا جو تواڈا ہاسا تاج دی ہنج چوں بندا ہے استقبالوں جیندا بڑے محسن قابل احترام جناب عشاء صاحب بھائی طیب صاحب بھی ہلا شہری آپ تو ڈر دی میری خوشیاں دی بھنگ ہو رہی ہلا شہری آپ تو ڈاٹھے دی میری خوشیاں دی گھنگ ہو رہی شاباش انہاں دی دل کملے تے کر اثر ویندی پھر ہو رہی شاباش انہاں دی دل کملے تے کر اثر ویندی پھر ہو رہی ہویا گھڑا گجرات چ مڑ لینا ہویا گھڑا ہویا کھڑا گجرات چ مول لینا اے وچوں نیتاں دا کمزور ہے زردار دی کاوڑ تاج میاں ازمائی نہیں اٹھدا کھو ہویا کھڑا گجرات چ مول لینا وچوں نیتاں دا کمزور ہے زردار دی کاوڑ تاج میاں ازمائی نہیں اٹھدا کھو اور دوستوں کی فرمائش آئی جی بند تو چکے میرے خیال ہے نصیر بھائی ناراض نہیں ہونا چکے رات میں لکھے سویرے کس طرح چڑھ گئے وہ تھوڑے واسطے کنہ دوستوں واسطے پرانے ہوندے جو مطلب کمپیوٹر مشین تو ہوئی کائیں عمر تو تک زمین ہے ساجی کچھ تاج سوا دے رات رائی اور شاہ تے بڑا میں کوشش کرنا میرے بھائی کہ چنگے وکر چ مینوں لگدے رکھیا ہے کیتی جنہ جنہ نال وفائے چنگے وکر چ مینوں لگدے رکھیا ہے کیتی جنہ جنہ نال وفائے حیران ایڈے جاندا مالک اج بیٹھا تن تنہائے حیران ایڈے جاندا مالک اج بیٹھا تن تنہائے جدا کملیا واریاں وہ جاویں ویندا ہر کوئی لڑ چھڑوائے دی گردا جیون تاج حقلیاں باقی عمر دے کان سزائے مہربانی میں ٹیچر صاحب نو سنا نہیں نمن اپنے خرچے تے آندا ہے اس علاقے دے ویسے ہی ایسا چو ہوئے باقی مسکوچت معذرت دے نال ناراض نہیں ہونا اے نہ خیال بھائی ہکے نو مطلب تو میں گلاں ساریاں نہ کرنا کو پنجے انگلیاں وچ جے فرق نہ ہوندے تواڈے تیز نصیب نہ ہوندے راجا ملک میر علی صاحب بیٹھے نو نام تھوڑا جا مخاطب کر کے تھوڑا پنجے انگلیاں وچ جے فرق نہ ہوندے تواڈے تیز نصیب نہ ہوندے تواڈی سنگت وچ رول کے اجڑے آندے انج حال عجیب نہ ہوندے تواڈی سنگت وچ رول کے اجڑے آندے انج حال عجیب نہ ہوندے ودا تلیاں دھو کے پیویں ہا ودا تلیاں دھو کے پیویں ہا یہ میرے بخت رقیب نہ ہوندے
میرا مور تمہیں سردار نہ بن دو مجھے اسنتاج غریب فرمائش ہے بڑا ماں نصیر مسعود زبان دا جداں خود ملنا ہوں جداں خود ملنا ہوں ادا کیوں نہ ہوندے میری سنگت دے وچ بدنام جداں خود ملنا ہوں ادا کیوں نہ ہوندے میری سنگت دے وچ بدنام اج ساتھ ہاتھ میرے دو تانگن ہوندے نہ یار الزام چلو رنج نہ ہو میں معافیاں منگنا سجا دیے خلق تمام بندہ اتنا ہی تاج غریب نہ ہوئے چٹی سمجھن سچن